سرداریاں مختاریاں سرداریاں مختاریاں. لو جی ایک اجی عبد الکریم صاحب آئے نے اتنے تے ایک دوست نو لے کے انہیں کہا جی ایک شعر دا سنانا ہے بعد چو منم تسی پڑھنا ہے ایک شعر دا میں پیش کر دینا. ہاں پنجاں بارہ دا خاص غازی ٹھیک آج نہیں آج رنگ ہو رہے پھر پنجاں بارہ دا خاص غازی پنجاں بارہ دا خاص غازی سلام تینو عباس غازی پنجاں بارہ دا خاص غازی پنجاں بارہ دا خاص غازی سلام تینو عباس غازی سلام تینو عباس غازی. سب یزیدی تیرے تو ڈرتے سب یزیدی تیرے تو ڈریتے ہاں سب یزیدی تیرے تو ڈریتے آج بھی سب یزیدی تیرے تو ڈریتے نام سن کے ان کرنے مردے نام سن کے کرنے والے بس حلالی بس حلالی تو راس غازی بس حلالی عباس غازی سلام تینو عباس غازی. چنگا لگدا ہے علی والا سونا لگدا ہے علی والا حیدر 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 چنگا لگدا ہے علی والا سونا لگدا ہے علی والا. کسے بھی میدان اندر ہاں سن لے سن لے سن لے نیوں نسدا علی والا نیوں نسدا علی والا علی والا مولا علی والا علی والا مولا علی مولا علی والا مولا علی مولا علی مولا مولا علی مولا. حیدر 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 حیدر. آج محل نہیں پلیز میری خواجہ صاحب دا صاحب زیادہ تسی جڑی فرمائش کیتی ہے آج رنگ تھوڑا جا ہو رہے آسی صاحب بھی پہنچ گئے نے پھر انشاءاللہ میں ضرور سناواں گا. آج رنگ ہو رہے آج رنگ ہو رہے ہاتھ اٹھا کے ہر بندہ پڑھے. مانم غلام حضرت شاہ نجف مانم غلام حضرت شاہ نجف مانم غلام حضرت شاہ نجف دل علی دل بر علی دل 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 بر علی دل علی دل بر علی دل دل علی دل بر علی دل علی دل بر علی دل دل علی دل بر علی دل علی دل بر علی دل دل علی دل بر مانم غلام حضرت شاہ نجف مانم غلام حضرت شاہ نجف مانم غلام حضرت شاہ نجف آکھی جمع لنگا سچ ساپے ماتے لین گے آکھی جمع لنگا سچ ساپے ماتے لین گے آج نیچے کالے سارے علی علی کہن گے حیدر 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 مانم غلام حضرت شاہ نجف مانم غلام حضرت شاہ نجف دل علی دل بر علی سرور علی را علی رہبر علی محشر علی شان علی جانان علی جان علی جانان علی جان علی جانان علی ایمان علی روح علی ریحان علی رضوان علی اللہ اللہ مانم غلام حضرت شاہ
نجف منم غلام حضرت شاہ نجف علی نال بغض رکھ ایویں تو نہیں کمبے علی نال بغض ایویں تو نہیں کمبے علی نال ہاتھ چکے اوتھے تیرا حج ہووے جتھے علی جمے حیدر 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 منم غلام حضرت شاہ نجف منم غلام حضرت شاہ نجف منم غلام حضرت شاہ نجف پہلے نظر کی آنکھ کا تارا علی علی اہل وفا کے دل کا سہارا رحمت نے لے لیا مجھے آغوش نور پہ میں نے کبھی چلو کے پکارا منم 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 غلام حضرت شاہ نجف منم غلام حضرت شاہ نجف منم غلام حضرت شاہ نجف میں کہا دل علی ہاتھوں کے کہیں دل بر علی دل علی دل بر علی دل علی دل علی دل بر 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 علی آخری شیر آکھی جمع لنگا سچے آپے مانے لین گے آکھی جمع لنگا سچے آپے مانے لین گے آج نیچے کالے سارے آج نیچے کالے سارے آج نیچے کالے سارے علی علی کہن گے حیدر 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 ایک باری اے موبائل انجی رکھو لائٹ جلاؤ یار میں لائٹ پتہ کیوں کہ نہ جلانا سے کیونکہ جدے اندر روشنی ہے مولا علی سرکار دے ذکر دی اور موبائل دی بھی روشنی ہونی چاہی دیئے پوری دنیا نو نظر آوے نورانی گراؤنڈ نورانی رات نورانی محفل بڑے ذوق شوق نہ سجائیے جنہیں لائٹ نہ جلائی دوبارہ چلنی کدی بھی نہیں جنہیں لائٹ نہ جلائی ہاتھ اٹھا کے لائٹ جلا کے ہر بندہ کہے گا منم غلام حضرت شاہ نجف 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 حیدر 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 ماشاءاللہ شکریہ بہت شکریہ بڑی مہربانی نہیں ٹھیک ہو گیا سامعین گرامی معزز حاضرین ایتھے لے آؤ جی ابھی قاری شاہ صاحب کے پڑھنے کے دوران ہی عالم اسلام کی معروف آواز جناب علامہ الحاج الحافظ محمد عمران آسی صاحب آپ تشریف لے آئے ہیں میں نورانی رات معظم محبان رسول صلی اللہ علیہ وآلہ وسلم کی پوری ٹیم بیٹا جو لیٹیں جلاتے ہیں دو کام ہوتے ہیں ایک تو محفل میں روشنی ہو جاتی ہے ایک موبائل گم نہیں ہوتا کوئی کٹ کے نہیں لے کے جاتا نا اس واسطے بعض کا یہ بڑا خوش والا کام ہو جاتا ہے جی علی علی ہوگا نبی نبی ہوگا بہت شکریہ میں آپ احباب کو مبارکباد پیش کرتا ہوں جی پوری بزم جو ہے جنہوں نے اس محفل کو سجایا ہے آسی صاحب کی چیئر اوپر لے آئیے انشاءاللہ آج کی رات دو خوش نصیب بطریہ قرآن داسی مکہ معظمہ مدینہ منورہ شریف کے بعد مسافر بنیں گے ایک پیکج ہماری بہنوں کے لیے ایک پیکج آپ لوگوں کے لیے شناختی کارڈ کی کاپی چاہے وہ لیڈیز ہوں چاہے وہ جینٹس ہوں ایک انہوں نے ڈالنی ہے ایک آپ نے ڈالنی ہے ڈبلنگ کی بالکل گنجائش نہیں ہے چیکنگ بڑی سخت ہے آج کل تو ویسے بڑی چیکنگ سخت ہے اس لیے آپ کوشش کریں میں یہ بات کروں بلال بھی ٹھیک بات کر گیا تو بڑا میں نے ماحول کو کنٹرول کیا ہے اللہ کی قسم اس لیے
کہ مجھے ملکی حالات کا سارا پتہ، اللہ پاک میرے ملک کو امن عطا فرمائے. بس ہم امن کے گہوارے میں رہیں. ملک ہے تو ہم ہیں، ملک کی سرحد ہے تو ہم ہیں. اس لیے آپ بڑے دوست بیٹھے ہیں ذرا بڑی محبت کے ساتھ. بہت شکریہ. میں حضرت اوپر لاؤ جی کرسی، حضرت ایتھے لے آؤ میرے کو کرسی اوپر لے آؤ، ایتھے لے آؤ نا. ایتھے لکا کے باہر چڑھے جی، نظر کنوں آنا ہے. یہ ہستی لکان والی اتنی نہ ہے. برا دی کیا حال ہے؟ بسم اللہ. یہ چھپنے سے چھپائے نہیں جا سکتے. لے آئیں لائیں ذرا. اگر اسٹیج والے بھی تھوڑا سا نظم و ضبط کو برقرار رکھیں گے. آپ بہت شکریہ. بیٹھ جائیں گے آپ. لے آئیں تھوڑے جو اگین. ہاں ایک منٹ ٹھہر دے جا، صبر دکھا. حسینی لوگ جو ہوتے ہیں نا، حسینی لوگ بیٹا، یہ حسینی لوگ جو ہوتے ہیں نا، یہ چھپائے نہیں چھپتے. یہ دیوانے لوگ ہوتے ہیں. بچوں کا کھیل نہیں بیٹا. سبحان اللہ. ٹھیک ہے میرا بیٹا. بالکل بڑے اچھے دوست بیٹھے ہیں. ہم سے زیادہ ماحول کو سمجھنے والا بندہ کو کم ہی ہوگا. سبحان اللہ. الحمدللہ ساری زندگی ہم نے انجمن طلبہ اسلام کالج یونیورسٹی میں ATI کا ورک کیا ہے. آصف صاحب قبلہ بیٹھے ہیں. میں نے زندگی کی بڑی راتیں بزرگوں کے ساتھ گزاری ہیں بیٹا. بڑا بڑا ہم نے ماحول دیکھا ہے، بہت کچھ دیکھا ہے. لیکن ہم پاکستان کے امن کو امن چاہتے ہیں الحمدللہ. اس لیے جو نعرہ لگے گا اسٹیج سے لگ رہا ہے. آپ کی مہربانی ہے. آپ بہت شکریہ. میں متعلقہ DCO صاحب، متعلقہ DPO صاحب اور اس علاقے کے DSP صاحب، متعلقہ SHO صاحب اور ان کی پوری ٹیم کا شکریہ ادا کرتا ہوں جو سر شام سے ہمارے ساتھ امن کر رہے ہیں. جی میں بزم روراری کی بھی نمائندگی کر رہا ہوں، اپنی تھوڑی کر رہا ہوں. جی میں تو شاہکوٹ سے آیا ہوں. میں تو شاہکوٹ سے چلا جاؤں گا. میں آپ کی طرف سے نمائندگی کر رہا ہوں. 8 بجے کا آپ کی طرف سے نمائندگی کر رہا ہوں. حاجی صاحب میاں صاحب میرے یار نے، اور یقیناً میں ان لوگوں کی طرف سے سب کا شکریہ اور آپ کا شکریہ ادا کرتا ہوں. آپ نے بدامنی نہیں پھیلائی. آپ نے بڑا ساتھ دیا اور میں نے جتنا مجھ سے ہو سکا میں نے محفل کو کنٹرول کرنے کی کوشش کی. اللہ کا شکر ہے. اسی کو نقابت کہتے ہیں، اسی کو مینج کرنا کہتے ہیں. آصف صاحب چنیوٹ سے ہو کے آئے. چنیوٹ والیاں دی سفارش میں آصف صاحب نے بھی کی تھی بھی یار بلا رہے ہیں. میں کہ نہیں ہوں میں ٹائم دے بیٹھا سرگو دے، تسی ادھر جاؤ میں ادھر جاواں گا. اللہ پاک جی میں تہاڈا بہت شکریہ. میں جناب دا ممنون ہاں، مشکور ہاں الحمدللہ. آئیے میں 2-3 شعر پیش کرنا چاہنا اور وہ نال ہی الحمدللہ آصف صاحب قبلہ دے مائک حوالے کراں گے. میں ایک ریکویسٹ کراں گا، کئیاں نوں تے بھی نہیں پتا ہونا بھی قاری صاحب جڑی آخر تے گل کر کے گئے نے او دا مطلب کی ہے، لیکن وہ کلام ایسا آ گیا وہ جن نے پڑھیا ہے اس تو بعد پھر کئیاں نے پڑھیا، پھر قاری صاحب نے پڑھیا، پھر گلی گلی پڑھیا جا رہا ہے. او دا مطلب ہے کہ میں غلام ہاں شاہ نجف دا. ہن کئیاں نے بھی نہیں پتہ شاہ نجف کون ہے، بھی میں غلام ہاں مولا علی دا. یہ فارسی کا کلام ہے اور اس کا ترجمہ اس کے اشعار بڑے پھر زندگی میں آئے تو آپ کو سارا کلام سنا دیں گے ہم. لیکن 2 شعر میں اس ہستی کو میں نے دینے ہیں جس کا نام سیدنا صدیق اکبر ہے. ہون بھی کئیاں بدیاں دا جی اگر چہرے دا رنگ اڈے تو دے سنی ہون سے شک ہے. اٹھو ہاتھ اٹھاؤ ذرا، ہاتھ اٹھاؤ ذرا، ہاتھ اٹھاؤ، ہاتھ اٹھاؤ، ہاتھ اٹھاؤ. بڑی مہربانی ذرا ہاتھ اٹھا کے جو میرے نبی کے یاروں کا نوکر ہے، جو میرے نبی کے یاروں کا نوکر ہے. ایک بندے دا کام نہیں، یہ بس میں نورانی ایک بندے کا کام نہیں. عائشہ میرے کول آؤ. اکرم بھائی کتنے نے؟ انہوں چھوڑو میرے کول آؤ. تسی انہوں چھوڑے نہیں سائڈ دے کر، تسی ادھر آؤ میرے کول. تھوڑا جا بیٹھے پیچھے ہو جا. ادھر میرے کول. چھوٹو بچہ ہے، بچہ بچے کا خیال کرنا. ادھر ایک بندے دا کام ہے، یہ تواڈے پورے یاراں دا کام ہے، سارے یاراں دا کام ہے. اگر میاں عبد الکریم اپنے یاراں تے ناز ہے، میں تے نبی دے یاراں دی گل پہ کرنا. ٹھیک ہے. حاج صاحب قبلہ، آصف صاحب
पूरी दुनिया च भी जाते हैं, इन्हां दा सदका मेरा भी जान होंदा है। साडे इलाके च कोई बंदा बाहरों पढ़ के आ जाए ना, ऑक्सफोर्ड यूनिवर्सिटी पढ़ के आ जाए, अमेरिका चो आ जाए, मिस्र की अल अज़हर तो पढ़ के आ जाए, तो उसकी मां सहेलियां च बह के पता की कहती है, मेरा पुत्र बाहरों पढ़ के आया। अच्छा कईयों तो इंग्लैंड नहीं कहना आता, तो सादा मामा वलैतों पढ़ के आया, मेरा पुत्र वलैतों, तेरा पुत्र वलैतों पढ़ के आवे, वो बड़ा समझदार है। तो जिन्होंने हुसैन के नाने ने पढ़ाया हो, नबी पाक दे सहाबा दे बारे प्लीज बेटा ना कलाशन को चकनी है, ना लड़ाई करनी है किसी दे नाल, बस पल्ले बन लो, जेड़ा नबी पाक दे नाल जुड़ गया है असीं उहदे नाल जुड़ जाना है। नबी पाक दे एक सहाबी दी भी बगावत नहीं करनी। मैं गल ठीक कर बेटा, मैं गल ठीक की है, वो बोलो यार और ऊंची बोलो। ए बत्तियां जलाना कराना इफ्तिखार रिजवी ने 35 साल पहले किया होया काम, लेकिन मेरी गल याद रखी मैं की करना चाहना, मैं कहना नबी पाक दे एक भी सहाबी दी गुस्ताखी नहीं करनी। मैनू अपना बचपन याद है, मैंने मिर्जा साहब मेरी अम्मा ने कहना पुत्र जा सब्जी लाया, कदी नहीं सी आख्या टिंडे शरीफ लाया, कदी नहीं सी आख्या वसल शरीफ लाया, जो आलू शरीफ ना, जो कद्दू लैन जाता सा ना, तो मेरी मां ने मरहूमा ने मेरी बांह फड़ के ना पक्का हो के जाई, मनो कि चाचू सानू कद्दू शरीफ दे। फिर होश आया पूरा, अम्मा ने एक दिन सवाल कर बैठा मैं कि माई जी दुकान भी एक के महल्ले चाचा ताया भी उन्होंने कहना सब्जियां भी सारियां छाबड़े च पईयां ने, बाकी सब्जियां शरीफ नहीं, कद्दू क्यों शरीफ है? मेरी अम्मा कहती पुत्र हुसैन दे नाने नू पसंद बड़ा है, बस पसंद बड़ा है, जड़ा छाबड़े च पिया होवे ते ज़हरा दे बाबे दी नजर पै जाए, हजूर उन्हें पसंद कर लैन, वो पूरियां सब्जियां चो शरीफ है। ते जेदी बांह फड़ के मेरे नबी ने मुसल्ला दिता होवे, कैमरामैन भाई उस बंदे दा मुकद्दर वेख जड़ा अबू बकर दे नाम ते हाथ चुक के सुभान अल्लाह बोलेगा, कदी कमीना नहीं रहेगा, कदी कमीना नहीं रहेगा। हाथ चुक के बोली सुभान अल्लाह, हाथ चुक के बोले अजय हजरात जो अबू बकर को मुसल्ला दिया, इस्तिखारे कर दो रिजवी साहब, मुर्शद फड़ना है, मुर्शद फड़ना है, किनू फड़ा? ओए भाई तुसी मैं रल के मुर्शद फड़ने आ, ते मेरे नबी ने जिन्नू दुआ च मंगया है ओदा नाम उमर है। तीसरी शख्सियत ए दुआ होएगी, आसी साहब दुआ फरमानगे, उत्थे ले जाओ की हो गया, आसी साहब दुआ मंगणगे, इनू जन्नत, मेरी बेबे नू जन्नत, मेरे चाचे नू जन्नत, चिट्टा होण गईयां अब्बा जी नहीं जन्नत। तुसी मैं रल के अल्लाह कोलों जन्नत मंगने आ, मेरे नबी कोलों 17 वारी जेड़े जन्नत खरीदी है ओदा नाम उस्मान गनी है। आगे गल ठीक आ गई, अगों आ गई मौला अली दी वारी, मैं सदके जावां, मैं सदके जावां मौला अली तो हैं, मैं सदके जावां, मैं दुआ करांगा मालिक हर साल जो दिसंबर का महीना आंदा है फकीर का दिल करता है ऐ शेर दे नाल, इधर सुनी हुण मैनू शेर बड़े होए ने, ऐ शेर भी अज नोट करने वाला है। नादर बादशाह था, घोड़े पे बैठा था, मशीर साथ थे, वजीर साथ थे, शिकारी कुत्ते भी साथ थे। एक शिकार ते नजर पई, बादशाह ने कहा फोड़ो भाई, मशीर मगर, वजीर मगर, शिकारी कुत्ते मगर, शिकार ओझल हो गया, कुत्ते रुक गए। बादशाह जलाल में आया, वजीरान पूछा लोग आया क्या नहीं जानते, उन्होंने कहा बादशाह कुत्ते आगे नहीं जा सकते। उसने वजह क्या है? उसने कहा नजर अशरफ की हद आ गई। और मैं शेर दे लगा सुरगो दे आले हो, पूरी जिंदगी याद रखोगे इफ्तिखार रिज़वी नो। शेर एक के और आसी साहब दे माइक हवाले, नादर तेरे शिकार से ये आश्कार हुआ, कोई भी दौर हो कुत्ते नजफ नहीं जाते। अब दोनों हाथ उठा के मन कुंतो मौला ऐसे हाथ रखो। आसी साहब दे माइक हवाले, मैं फकीर इन्हां कोल इजाजत लवांगा, मेहरबानी, मैं कोई मजबूरी है मेरी, वरना मैं तुहानू सुन के जांदा, मेरा वैसे भी तुहाडे तो बगैर दिल नहीं लगता। मेरा बड़ा प्यारा भरा है, यकीन करो, मेरे गम दा, मेरे दुख दा, मेरे सुख दा साथी आसी साहब के बिला। लेकिन एक बारी बस आखिरी मिनट, बहुत शुक्रिया। नूरानी रात में जिक्र अली धड़ल्ले नाल कर लो, दिल दे मुफ्ती को पूछो, सजे खबे नहीं डरना, सोशल मीडिया के किसी बंदे को नहीं डरना, इथों पूछ बोलना कि नहीं बोलना। मन कुंतो मौला अली अली, ऊंची ऊंची ऊंची, मन कुंतो मौला अली अली, मन कुंतो मौला अली अली, मन कुंतो मौला
علی علی میرے نبی نے بولا میں جس کا مولا علی علی ہے اس کا مولا علی علی چاراں دے اندر علی علی پنجاں دے اندر دم مست کلندر دم مست کلندر دم مست کلندر صدیق دا بیلی عمر دا پیارا عثمان دا تارا مینو جان دا پیارا ہے ورد ہمارا ہر درد کا چارا ہر درد کا چارا نعرہ حیدری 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 میری ملاقات آسی صاحب دے نال ریاض الجنہ چ ہوئی میں تھانوں یہ نہیں دسیا کہ میری برطانیہ دی کس شہر چ ہوئی اتنے تو ہوندی رہندی میں نہیں دسیا یورپ چ کتھے ہوئی نا یہ تو میں دسنا ہی نہیں میری ملاقات انہاں نال مدینہ شریف چ ہوئی حضور دے قدمین چ ہوئی ریاض الجنہ چ ہوئی عمرے دے پیکج کنے نے دو جی کنے دو ایک کنا واسطے ایک تواڈے واسطے تے جدوں ریاض الجنہ چ جاؤ سانو یاد رکھنا ریاض الجنہ چ جڑا دو نفل پڑھدا ہے وہ جنتی ہو جاندا ہے میں بابا کی کرتے ہی ان کے دو نفل پڑھیے میں کہ میری بہنیں کی کیتا ہی ان کے ریاض الجنہ چ دو نفل پڑھے میں کہ لبا کی آخے جنت میں کہ جڑا ریاض الجنہ چ دو نفل پڑھے تے جنتی ہے تے جن نے خرید کے دیتا ہے او دا نام ابو بکر صدیق ہے بس نبی پاک کی ہر نسبت کا حیا پھر پڑھیں گے 6 تاریخ کو آئیں گے حق چار یاد پڑھیں گے انشاءاللہ آئیے میں اپنے وطن کا ایک بہت بڑا سرمایہ آپ کے حوالے کر رہا ہوں شالا نظر نہ لگے کسی غیر دی مالک آسی صاحب ایک ایسی ہستی کا نام ہے وہ بندہ اپنی زبان جو ہے آسی کتنے بجے آسی اور بندے سادے نا جی آسی کتنے بجے آسی آسی 2 طرح کو ہوتے ہیں 3 طرح کا ایک آسی امید کو کہتے ہیں ایک آسی گناہگار کو کہتے ہیں جو گناہگار ہے اس کے ساتھ عین لگتی ہے جو آسی امید والا ہے اس کے ساتھ علم مدہ لگتا ہے ٹھیک ہے بہت اچھے بچے ہیں آپ الحمدللہ جو عین کے ساتھ ہے وہ افتخار ہے جو امید کے ساتھ ہے وہ علامہ عمران آسی صاحب ہے بس اتنی بات یاد رکھنا ہم جا رہے ہیں آسی صاحب کے مائک حوالے کرتے ہیں مدنی ساؤنڈ والوں کا بہت شکریہ اور جو کیمرے کی آنکھ میں کیپچرائز کر رہے ہیں آپ کی ٹیم ہے ان کا بھی شکریہ میری بہنوں کے لیے ایک دعا ہوتی ہے مالک ایک آس لے کے بیٹھ جاتی ہیں مالک بڑی ایسی بہنیں ہوتی ہیں جن کو بڑے دکھ ہوتے ہیں مالک سیدہ پاک کی پاک جوڑی کا واسطہ بی بی پاک کی پاک بیٹی کا واسطہ کبھی کسی کو کسی بیٹی کا غم نہ دکھانا اور جتنے دوست بیٹھے بیٹا تیرا میرا ذکر ساری رات اساں کیتا ہے نبی پاک کا ذکر ہماری آنکھوں کی ٹھنڈک ہے اور 5 وقت کی نماز حسین کے نانا کی آنکھوں کی ٹھنڈک ہے بہت شکریہ سونا جا نعرہ تکبیر 25 اکتوبر کیڑی جگہ تھی بس سلسلہ مسجد افتتاح ساڑھے ادران صاحب ماشاءاللہ بھیرا شریف اے ہے جی رکھ چراغا طاہر آباد بھیرا بہت بڑی خوبصورت محفل کا ہمیشہ یہ میرا بھائی انعقاد کرتا ہے آسی صاحب کا بڑا لاڈلا خادم ہے جی بس کچھ ایسی مصروفیت ہے ورنہ اس محفل میں ہر سال حاضری ضرور ہوتی ہے بیٹا بڑا پیارا بچہ ہے ہمارا علی ہو یا عدنان ہو 25 اکتوبر کو آپ کو دعوت دینے کے لیے یہ ٹیم آئی ہے خصوصی بیان علامہ عمران آسی صاحب کو ہوگا شرکت کر کے ثواب دارن حاصل فرمائیں 30 اکتوبر کو ڈی گراؤنڈ فیصل آباد 1 نہیں 2 نہیں 4 نہیں 40 عمرے کے ٹکٹ نہیں مکمل پیکج سارے جان دے ہو ہیں 300 باچ پاندے ہو پہلو پیکج لب دے ہو کہ دہاں جا سارے ہی تو انہوں پتہ پیکج کس کو کہتے ہیں مکمل پیکج انشاءاللہ تو ملاقات ہوگی آپ سے شرکت کیجئے گا 28 نومبر کو شوق پورا ہو محفل جس میں 30 عمرے کی مکمل ٹکٹ ہیں میاں صاحب جوان ہو یا کہ نہیں ہوئے تو اسی جوان ہو اللہ تعالی پوری ٹیم نے جوان رکھی آج کسر نکل گئی کہ نہیں میں اس واسطے کرنا کہ نبی پاک دے سارے یاران دا ذکر ضروری ہوتا ہے نعت خانوں نے لسٹ دیا کرو کہ جتھے مناقب پڑھ نہیں ہوتے شان صحابہ بھی پڑھ نہیں کوشش کریا کرو تاکہ کوئی نکتہ چینی نہ کر سکے آئیے دونوں ہاتھ اٹھا کے تاجدار ختم نبوت
الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما بلند آواز نال سب پڑھیے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد عزیز القدر علماء کرام ناطقانہ نشیر لسان بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی ذی احتشام حاضرین و سامعین کرام اجداء پاکیزہ اجتماع بسلسلہ سالانہ مرکزی محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم بعنوان 19ویں سالانہ نورانی رات آپ دے اس علاقہ سرگودہ دے اندر انعقاد پذیر ہے میں شکر گزارا اجدی اس محفل مبارکہ دے تمام بانیان دا بزم نورانی محبان رسول اقبال کالونی سرگودہ دے تمام اراکین خصوصاً جناب عزت ماب حاجی میاں عبدالکریم جویا صاحب جناب حاجی ظفر اقبال صاحب ملک محمد اکرم جویا صاحب جناب سید تنویر حسین شاہ صاحب ملک مظہر حسین جویا میاں فواد رحیم حاجی عبدالباقی حاجی عبدالباسط محمد عزیر اقبال صاحب اور جناب بھائی محمد اویس صاحب ان تمام احباب نے رسول عربی صلی اللہ علیہ وسلم دے ذکر پاک دی اس نورانی رات نو سجایا میں نو اور آپ احباب نو مل بیٹھ کے رسول عربی صلی اللہ علیہ وسلم دے ذکر خیر دا موقع میسر فرمایا دعا ہے کہ رب تعالیٰ اپنے محبوب کریم علیہ السلام دی اس رات دا صدقہ جس رات دی صبحون حضور اپنی ماں دی گودش تشریف لگے آئے اللہ میری اور آپ احباب دی اج دی رات قبول فرما کے ساڑھے سارے واسطے ذریعہ نجات بنائے قرب و جوار تو جتنے احباب تشریف لکے آئے نبی کریم علیہ السلام دے جوڑے پاکان دی خیرات اللہ کریم سارے نو ہر قدم تے نیکیاں دے ذخیرے میسر فرمائے گرامی قدر حضرات نا بھی نورانی رات ہے اور ہے بھی ویخلو نورانی رات ہے
یقین کرو تسی ساری رات نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نور پاک دی اس ریم جم میں ساری رات گزار کے جا رہے ہو. میں دیکھ رہا کہ سارا تقریباً نوجوان طبقہ بیٹھا ہے. اس نوجوان طبقے نو پرفتن دور دے اندر نبی پاک دے ذکر دی محفل وچ ساری رات بٹھا کے رکھنا اس محفل کروان والے دی اور بزم نورانی محبان رسول دی عظیم کاوش ہے. اور میں انہوں ہدیہ تبریک اور ہدیہ محبت پیش کرنا. اللہ کریم آپس اتحاد اتفاق محبت دی دولت انجی نصیب فرمائے. قرب و جوار تو جتنے احباب تشریف لے کے آئے ہو میں ایک ایک نام لواں بڑی لمبی فہرست ہے. اللہ سب نو ہر قدم اور ہر سانس دے بدلے نے کے اندر ذخیرے عطا فرمائے. اج انتظامیہ میں کہہ رہی سی کہ سانو مولا علی دا ذکر بھی سناؤ تے سید ہزارہ پاک دا ذکر پاک بھی سناؤ. تو اس حوالے نال قرآن مجید فرقان حمیدی آیت تطہیر پڑھنے دا شرف حاصل کیتا. اللہ رب العزت نے ارشاد فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت. فرمایا اللہ دا ارادہ اس دے علاوہ نہیں کہ اے نبی دے گھر والیوں میں تہاڈے تو پلیدیاں دور کر دیواں وَيُطَهِرَكُمْ تَطْهِيرًا اور تسن خوب پاک صاف تے ستھرا کر دیواں. عرض کی یا اللہ ات تسا ارادہ فرمایا ارادے اسی انسان بھی کرنے آ. اسی صبح ارادہ کریے رات ٹوٹ جاندہ ہے رات ارادہ کریے صبح آپ توڑ دینے آ. خالق نے ارشاد فرمایا کہ میرے ارادے ٹوٹ دے نہیں. فرمایا میرے ارادے دی شان ہے کہ انما امرہ اذا اراد شیئا ان یقول لہ کن فیکون. فرمایا میں کسی بھی کام دا ارادہ کر کے انہوں کہنا ہو جا وہ ہو جاندہ ہے. ہونے ارادہ ہی بھی کہ اے نبی دے گھر والیوں میں تہاڈے تو پلیدیاں دور کر دیواں اور تسن خوب پاک صاف تے ستھرا کر دیواں. کون ہے دیوالی نے جدو فران دی چوٹیاں دے کھلو کے اعلان نبوت فرمایا انی رسول اللہ علیکم جمیعا. تو کفار مکہ نے سوال کیتا کہ محمد بن عبداللہ صلی اللہ علیہ وسلم اگر تسی نبوت رسالت دے دعوے دارو تے انبیاء تے رسول تے تہاڈے تو پہلے بھی آئے نے. اللہ نے نبیوں نے شانہ دے کے بھیجیا معجزات دے کے بھیجیا نبیوں دی ڈیوٹیاں لگا کے بھیجیا. اگر تسی نبی تے رسول ہو شانہ کیڑیاں لے کے آئے ہو تے اللہ نے تہاڈی ڈیوٹی کیڑی لگا کے بھیجے. اللہ دی قدرت دے کناں نے سماعت فرمایا تے فرمایا سونیا جدو شانہ میریاں پوچھ دے سن دس دا تو رہے آئیں انہیں شانہ پہ تیریاں پوچھ دینے تے دس میں نہ لواں. اللہ نے پھر یاد دیا شانہ بھی دسیاں تے یاد دیا ڈیوٹیاں بھی دسیاں. پڑھئے قرآن جو سبحان اللہ فرماؤ بھائی. پچھلے سال تو نورانی رات انج دی سبحان اللہ فرمائی کہ میں نے سارا سال یاد رہی. ہن آج ایک باری پھر انج دی سبحان اللہ آکھو میرا پورا سال گزارا ہو جاوے. میں ہون چنیوٹ شہر تو تاجدار ختم نبوت کانفرنس تقریر کر کے آ رہے ہیں. اس طرح بہت بڑا اجتماع سی تے چنیوٹ والے نے میں کہہ کے آیا ویکھو میں سرگودے چلیا تو نہ میں انی سبحان اللہ دینی ہے کہ میری تھکاوٹ اتر جانی ہے. جنہیں جنہیں ہاتھ نہیں نہ چکیا نال دا بیلی چوکے جگا کے ہلا کے انی اچھی سبحان اللہ فرماؤ کہ مدینے آواز جاوے. یا اللہ جڑا اس تو اچھا بولے آج عمرے دا ٹکٹ ضرور لے کے جاوے. ہن سنے سٹیج والیاں جڑا اس تو اچھا بولے رمضان شریف سارا ٹپر مدینے گزار کے آوے. ہن جڑا اس تو اچھا بولے آج رات سویں تے خواب وچ کملی والا آپ آوے. تے تیرا کی جاندہ جڑا اس تو اچھا بولے جاگ دیا محفل کی سونے دا دیدار کرا دے. ہن کام میں تے رکھیا جائے پھر حولا بولے اچھا بولو سبحان اللہ. آج گلہ خراب ہو جائے لوگ پوچھن گلے نو کی ہویا آکھی کملی والے دا ملا سی تے میں سبحان اللہ کہتا رہا. اللہ نے رجا فرمایا یا ایوہ النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا. پروردگار نے فرمایا میرے یار دیا شانہ پوچھن والے اپنے یار نو میں نبی بھی بنایا شاہد بھی بنایا اپنے یار نو میں مبشر کے نذیر بھی بنایا. جد یار دیا شانہ تسلیاں ڈیوٹیاں کی باری آئی فرمایا وداعیا الی اللہ.
پروردگار نے فرمایا کملی والے آؤ شیطان میرے بندیاں نو اغوا کر کے لے گیا ذرا میرے بندیاں نو میرے والے دعوت دئی جاؤ کملی والے آ یزکی ہندی شانہ لے کے گیا ذرا میرے بندیاں نو پاک کری جاؤ عرض کی دیا اللہ نے بھی تیرے بندیاں نو پاک کران گا میں تیرا رات بھی تیرے بندیاں نو پاک کران گا عرض کی دیا اللہ میرے گھر دا خیال کون رکھے گا فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا فرمایا کملی والی آؤ دن تے رات میرے بندیاں نو پاک کری جاؤ گھر والیاں دی فکر نہ کری انہاں نو میں پاک کر دیواں کنے کو پاک ہونگے جنہاں نو اللہ نے پاک کیتا ہوئے گا ہر نمازی نو حکم خبردار پلیدی دے قریب نہ جاویں ہر حاجی نو حکم خبردار پلیدی دے قریب نہ جاویں ہر متقی نو حکم خبردار پلیدی دے قریب نہ جاویں پر پلیدی نو حکم خبردار محمد دی آل دے قریب نہ جاویں ہن میرا دل کردہ میں دا ترجمہ میاں محمد بخش گلو کروا کے دیواں بے مرشد چپ روے تے جدہ مرشد مولا علی او بندہ بولے سبحان اللہ میں تو انہوں ہولے ہولے مولا علی دے دروازے تے لے کے چلے ہیں جنہیں میرے نال چلنا اچھا بولے سبحان اللہ عارف کری رحمت اللہ علیہ فرما دلیں آل نبی آل نبی اولاد علی دی آل نبی اولاد علی دی صورت شکل اونا دی نام لیا بس نام لیا لکھ پاپ نہیں رہندے تے میرے اندر دی بس نام لیا لکھ پاپ نہیں رہندے تے میلے اندر دی جاندی میاں محمد بخش کیڑا سونا جا عقیدہ دے رہے فرما دینے نام لیا لکھ پاپ نہیں رہندے بس نام لیا نہیں سمجھے تے میں آسان کراں او ویسا میں نہیں لگدا میاں صاحب کہنا چاہ رہے نے کہ مسلح تے بہ کے اللہ اللہ کیتیاں بھی بندہ پاک ہو جاندا ہے علی علی کیتیاں بھی بندہ پاک ہو جاندا ہے کیونکہ انہیں پاک نے نام لیا لکھ پاپ نہیں رہندے انہاں دا نام لئیے تے بندہ آپ پاک ہو جاندا ہے میری ملت دے نوجوانوں یہ سارے اندہ ذکر کراں تو بڑی لمبی فہرست ہے آؤ انہاں پاک لوگاں چوں پاک گھرانے چوں ایک تے دو ہستیاں دا ذکر عرض کراں مولا کائنات صدر بزم ولایت اسد اللہ الغالب غالب علی غالب حضرت مولا علی ابن ابی طالب رضی اللہ تعالی عنہ جدو اپنی ماں دے شکم میں چاہے نا تے حضرت فاطمہ بنت اسد رضی اللہ تعالی عنہ نبی کریم علیہ السلام اپنی چاچی نو ملن واسطے آنا تے مولا علی دی امی جان نے اٹھ کے کھڑے ہو جانا ایک دن حضور نے فرمایا چاچی جی تسی میری ماں لگ دیو امی بعد امی میری ماں دے بعد تسی میری ماں ہو تے پتر آؤں تے ماما نہیں اٹھ کے کھلو دیاں ماما آؤں تے پتر اٹھ کے کھلو دے نے میں آواں تے تسی نہ اٹھ کے کھڑیاں ہویا کرو مولا علی دی امی فرما لگیاں وے کملی والیا میں تے ہورے نہ ہی اٹھ کے کھلواں پر جدو تسی تشریف لے کے آوندے ہو نا تے آ جڑا بچہ میرے شکم وچ اے میرے پیٹ چ اکڑ جاندا ہے اے مینوں بیٹھا نہیں دیندا کہندا اما اٹھ کے کھلو جا ویکھ نبیاں دا امام آیا ہے اے او علی ہے جڑا ماں دے شکم وچ بھی محمد دا ادب کردا ہے نوجوانو جدوں مولا علی دی ولادت دا ویلا آیا نا 9 رجب المرجب دی رات مولا علی دی امی جان نبی کریم دے نا طواف کعبہ کر رہی ہوں
एक दो तीन चार चक्कर लगाए जदू चौथे चक्कर दी वारी आई मौला अली दी अम्मी जान दे चेहरे पर मेरे आंखा ने वेखे आओ चाची दा चेहरा सुरख हो गया बड़ी तकलीफ दे असार ने नबी करीम ने फरमा चाची जी खैर अर्ज कर दिया वे कमली वालिया इंज लगदा बच्चे दी वलादत दा बेला आ गया है नबी करीम ने फरमा चाची जी तवाफ मुकम्मल करो अर्ज कर दिया सुनिया इंज लगदा है तवाफ मुकम्मल नहीं कीता जाना नबी करीम ने फरमा चाची जी घर लगियां जाओ अर्ज कर दिया इंज लगदा घर भी नहीं जाया जाना अचानक काबे भी दीवार फट गई नाले आबाद आई अपने घर नहीं जा सकती आजा मेरे घर आजा मेरे घर आजा मौला अली दी अम्मी जान हुन काबे च चलिया गईयां मेरी मिल्लत दे नौजवानों शरीयत मुस्तफा दा कायदा कुलिया कानून है ये मसला है औरत बच्चे नु जन्म देवे ते 40 दिन तक औरत नमाज न पढ़े कुरान न पढ़े कुरान मजीद नु हाथ न लगावे काबे दा तवाफ न करे काबे नु हाथ न लगावे ओ यार औरत ते बच्चे नु जन्म दे के काबे नु हाथ नहीं ला सकदी ओ किन्ना को पाक होवेगा जेड़ा पैदा ही काबे दे विच पिया होंदा है ओ किन्ना को पाक होवेगा जेड़ा पैदा ही काबे दे विच पिया होंदा है मैं ना जे पढ़िया करना काबे च बिलादत हैदर दी मस्जिद च शहादत हैदर दी काबे च बिलादत हैदर दी मस्जिद च शहादत हैदर दी इरशाद कमली वाले दा है दीद इबादत हैदर दी मौला अली अल मुर्तदा दुनिया ते आए 3 दिन दे मां बाद मां काबे चो बाहर आई नबी करीम जदों चाची दे घर आए ना ते हुजूर ने फरमाया चाची जी ले आओ मेरा वीर मेरी गोदी च दे दियो मौला अली दी अम्मी जान ने जदों अली नु नबी दी गोद च रखया ते छम छम आंसू फरमाया चाची जी रोंदे क्यों अर्ज कर दिया वे कमली वालिया सोने आज 3 दिन गुजरे बच्चा दुनिया ते आया ते मैं रोनिया अख नहीं खोलदा होरे दी अखी कोई नहीं मौला अली ने मुस्कुरा के मुस्तफा दे चेहरे वाल वेख्या ते हुजूर फरमान लगे चाची जी तुसी कहंदे हो अख कोई नहीं एदे वर्गी ते अख ही कोई नहीं एदे वर्गी ते अख ही कोई नहीं वाली तेरी अदमत तू सदके जावा जिदी पहली अख खुली ते निगाह मुस्तफा दे चेहरे ते पई लो जी अवैध साहब कह रहे ने पढ़ देवा कोई नहीं बोले तुसी सुभान अल्लाह अजे मैं शुरू होया ये मैनू पता कि गड्डी चो निकलदे जेड़ी पहली गल कन च आखी पता की कहंदे ने एवें पौने 2 घंटे तकरीर करया जे ते मैं आख्या हो तुहाडा की जांदा मैं जाके बस मजमा भी पढ़ाना है हुण भी करके आया रात फिर 2 तकरीर एक शेखोपुरा एक फैसलाबाद फिर गल करनी आ पर ये मेरे ना प्यार इन्ना को कर देने कि मैं इन्हां नूं इनकार भी नहीं कर सकदा मगर मैं ना अपना इम्तिहान ते ना तुहाडा मैं जल्दी जल्दी तुहानूं बस जिहड़ी इन्हां ने मैनूं तरतीब दित्ती तकरीर दी कि इंज इंज करके गुजरिया जे मैं उन्हां राहां तो गुजरदे आ जाना है मौला अली अल मुर्तदा शेर खुदा हैदर करार मुश्किल कुशा हल अता रदी अल्लाह तआला नु दे मुतल्लिक कहंदे ने शेर पढ़ दो कौनैन दी हर एक चीज ते कब्ज़ा सोने हैदर दा ते कौनैन दे सारे बलियां चों उच्चा रुतबा हैदर दा कौनैन दे सारे
ولیاں چوں اونچا رتبہ حیدر دا جیڑا عشق دے پینڈے پیندا اے او حیدر حیدر کہندا اے ہن ایک باری سارے بولو حیدر جیڑا عشق دے پینڈے پیندا اے او حیدر حیدر کہندا اے او منزل تے جا پہنچ گئے جن مل گیا رستہ حیدر دا تے کونین دے سارے ولیاں چوں اونچا رتبہ حیدر دا کہندے نے ایک باری پھر پڑھیا جائے میں اس بابے چورے والے دا نوکر ہاں ساڈا کوئی بابا وڈیرا 60-70 سال دا ہو جائے نا تے او اٹھ دیاں بیٹھ دیاں ساڈیاں مائیاں بابے ہائے کر کے اٹھ دے نے پر میں اپنے بچپن تو ویکھیا میرے بابا جی تاجدار چورے شریف جدو اٹھ دے یا بیٹھ دے سن تے ہائے نہیں سن کہندے سن حیدر آمین آمین میں پڑھنا اچھا جی اجے تسی اگے کے ویکھو جے تے میں شروع ہاں مولا علی جدو حضور دی گودی وچ آئے نا تے حضور نے ہن گڑتی دتی تانوں پتہ اپنی زبان دے چوسے عطا فرمائے ایک دن حضور نے کھجور کھا کے تو دی گٹھلی سٹی ایک بچہ بیٹھا اس بچے دوڑ کے جا کے گٹھلی اٹھائی منہ چ ڈالی تے چوس رہا تسا سبحان اللہ ہی نہیں آکھی کیا تربیت کر دیا سن مدینے دیا ماما میرے نبی نے کھجور کھا کے گٹک چھوٹی بچے دوڑ کے پکڑ کے منہ چ ڈال لے حضرت امام ابن حجر اسقلانی رحمت اللہ علیہ فرماتے ہیں او بچہ ہے ایک دن نبی کریم تہجد دی نماز پڑھ رہے یہ بچہ آ کے پیچھے کھلو گیا تے انہیں بھی نیت کر لی نبی پاک نے پکڑ کے برابر کیتا پھر پیچھے پھر برابر کیتا پھر پیچھے پھر برابر کیتا پھر پیچھے نماز مکمل کر کے حضور نے فرمایا بیٹا میں تینوں برابر کھڑا کردا تھا ہوندا کیوں نہیں سا اس بچے جڑا جواب دیتا نا وہ اج دی نورانی رات دا نچوڑ ہے میرے آقا فرمایا بیٹا میرے برابر کھڑا کیوں نہیں سا ہوندا نکے نکے ہاتھ جوڑ کے کہنے لگا کملی والیا تیرے برابر میں کیویں کھلواں امی نے دسیا کہ شب معراج نبی تے سارے آئے سن پر تیرے برابر تے کوئی نبی بھی کھڑا نہیں سی ہویا او بچہ جن میرے نبی دی کھجور دی گٹک چوس لے نبی کریم نو ادا پسند آئی تے ہاتھ چکے نبی کریم نے فرمایا اللہم فقہو فی الدین عرض کیتی یا اللہ اس بچے نو دین دی سمجھ عطا فرما انو دین دا فقیہ بنا او بچہ ہے جڑا بڑا ہو کے قرآن مجید دا پہلا مفسر بنیا جنو ترجمان القرآن کہندے نے عبداللہ بن مسعود فرماتے نے حبر الامہ اس امت دا سب تو بڑا عالم او بچہ ہے جنو آج صحابی رسول حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما کیا جاندہ ہے سرگودہ والے میں نے سچی دسیو او جڑا محمد دی کھجور دی گٹک چوس لوے او تے امت دا وڈا ہی عالم بندہ ہے تے جڑا چوسے محمد دی زبان پھر اس علی دے کیا کہنے ہو جڑا چوسے محمد دی زبان جڑا چوسے محمد دی زبان لوے او تے پھر علم دے کیا کہنے آؤ ایویں نہیں میرے نبی نے فرمایا انا مدینۃ العلم و علی بابھا فرمایا میں علم دا شہراں تے علی دا دروازہ ہے علی دا دروازہ ہے مولا علی المرتضی ایک دن کوفے دی گلی دے اندر جا رہے ایک بندے نے آواز دے کے آکھیا علی ذرا ٹھہر جاؤ مولا علی ٹھہر کے قریب آ کے کہنے لگا علی سنیا تینوں جڑا بھی سوال کریے بغیر سوچیا جواب دے دینا علی تو سوچدا کیوں نہیں
مولا علی نے فرمایا دس تیرے ہاتھ دیاں انگلیاں کنیاں نے؟ کہنے لگا 5 انگلیاں نے۔ مولا علی نے فرمایا تو کیوں نہیں سوچ کے جواب دیتا؟ کہنے لگا سوچن دی لوڑ ہی کوئی نہیں، ہر ویلے ہاتھ سامنے رہندا ہے، مینوں پتہ انگلیاں 5 ہوندیاں نے۔ فرمایا میں کیوں سوچ کے جواب دیواں جی میں ہاتھ تیرے سامنے رہندا ہے، کائنات علی دے سامنے رہندی۔ فرمایا جی میں ہاتھ تیرے سامنے رہندا ہے، کائنات علی دے سامنے رہندی ہے۔ او دے علم دے کیا کہنے؟ وہ کہنے لگا من گیا تو رازدار خفی جلی ہے، جدھر بھی دیکھو جدھر بھی دیکھو جدھر بھی دیکھو۔ ایک منٹ ٹھہرو بھائی، پڑھنا یا نہ پڑھنا اپنے نصیب نے۔ میں نقشبندیاں مجددیاں الحمدللہ، میرے مجدد پاک فرما دینے کہ مولا علی ہمیشہ تو قطب الارشاد مقام تے فائز نے۔ مولا علی المرتضیٰ دے متعلق میرے مجدد الف ثانی رضی اللہ تعالیٰ نے فرما دینے کہ اس امت چی نہیں، پچھلی امتاں بھی جننے ولی بنے سن سارے علی دے صدقے بنے سن۔ اچھا کنے کنے سنیا کہ علی دا ذکر کرنا عبادت ہے؟ او بندہ ہاتھ کھڑا کرے۔ جنہیں نہیں سنیا او سن لبے کہ میرے نبی دا فرمانے ذکر علی جن عبادہ فرمایا، علی دا ذکر عبادت ہے۔ ہن عبادت انج کریے کہ میں کہاں گا تو رازدار خفی جلی ہے، جدھر بھی دیکھو انج نہیں ہاتھ جو کہ نعرہ مار کے کہنا علی علی ہے، جدھر بھی دیکھو، پھر بولے جدھر بھی دیکھو، تو سارے مل کے میرے نال پڑھیے تو رازدار خفی جلی ہے، جدھر بھی دیکھو جدھر بھی دیکھو علی علی ہے، جدھر بھی دیکھو علی علی ہے، تو رازدار خفی جلی ہے، جدھر بھی دیکھو علی علی ہے، کعبہ مدینے کی ہر گلی ہے، جدھر بھی دیکھو علی جدو میرے آقا ہجرت کر کے مدینے آئے تھے مولا علی جوان ہو گئے، ادھر سیدہ زہرا پاک بھی جوان ہو گئی۔ سناوا میں علی تزارہ دی شادی، مولا علی مدینے دی گلی چ جا رہے تھے، حضرت ابو بکر صدیق تے عمر فاروق رضی اللہ تعالی عنہما دو میں یار ملے تھے، فرمایا علی تو بھی جوان ہے، نبی دی بیٹی بھی جوان ہو گئی، حضور نو لوگ رشتہ پوچھ رہے نے تھے، علی تو بھی پوچھ لے۔ مولا علی فرمان لگے رشتہ تے پوچھ لواں، پر ساری زندگی محمد دے ٹکڑیاں تے گزاری ہے، کیویں پوچھاں؟ یاراں نے حوصلہ ودایا تے مولا علی ٹوڑے ٹوڑے آ کے نا او نبی پاک دی محفل چ بیٹھ گئے، گھٹنیاں تے سر رکھیا تے کدے کدے حضور دا چہرہ ویکھدے نے تے پھر گوڑیاں تے رکھ کے سر روندے نے، پھر ویکھدے نے پھر روندے نے، پھر ویکھدے پھر روندے۔ نبی پاک نے اس طرح قریب لا کے نا تے اس طرح مولا علی دا ہاتھ چہرہ مبارک اپنے ید اللہ والے ہاتھاں چ لے کے بڑی شفقت نال میرے نبی فرما دے نے علی کیوں پیا رونا ہے؟ تساں ویکھیا ہوے گا کوئی بندہ روندا ہوے نا تے کوئی اودے موڈے تے ہاتھ رکھ کے آکھے نا چل یار چپ کر، او ہور روندا ہے، کیوں؟ انہوں پتہ لگ جاندا کوئی تسلی دین کو چپ کرانا ہے۔ مولا علی روئے نا تے میرے کریم نے فرمایا علی کیوں رونا ہے؟ مولا علی دی تے چیخ ہی نکل گئی تے رو کے کہنے لگے کملی والے دساں تے انہوں جنوں پتہ کوئی نہیں، اللہ ملک یوب دیا محبوبہ دساں تے انہوں جنوں پتہ کوئی نہیں۔ ہن میرا دل کر دے تھے رنگ میں حضرت پیر باہو دا پیش کراں، سنی ماں دا پتر بولے سبحان اللہ۔ آج فرشتے جھوک جھوک کے ویکھن کتھے نبی دے ویر دا ذکر پہ ہوندا، کتھے سنی سبحان اللہ پہ آکھ دے میں۔ مولا علی کہندے ہون کہ دل دریا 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 دل دریا اس سمندر روڈوں گے کون دلاں دیا جانے وہ بچائی بیڑے تے بچائی گھیڑے بچائی بن
کے محال میں وہ 14 طبقے دلے تیرا در رب تمبو باوان دعوان میں وہ جم جم جیوے میرا مرشد باہو جوگ جوگ جیوے میرا مرشد باہو ہر دم جیوے میرا مرشد باہو پھر دم دم جیوے میرا مرشد باہو پھر جم جم جیوے میرا مرشد باہو جیڑا دل دی رمض پچھانے مولا علی نے آکھیا جم جم جیوے مرشد باہو جیڑا دل دی رمض پچھانے ہو کونین دیوالی نے فرمایا علی پھر میں نے انج لگدا جویں تو اپنے تے زہرا دے نکاح وچ الجھیا پیا ہے اپنے تے فاطمہ دے نکاح چل جائے مولا علی رو کے کہنے لگے کملی والیا رشتے یا ماما پوچھ دیا نہیں یا باپ پوچھ دینے عرض کی تھی کملی والیا میری اماں بھی کوئی نہیں میرا باپ بھی کوئی نہیں عرض کی تھی سونے آؤ ساری زندگی تیرے ٹکڑیاں تے پل کے گزاری آئی میرے آقا نے سینے نہ لا لے آؤ فرمایا علی رونا تو تے ہونا رشتہ پوچھنا ہے تیرے تو پہلے جبریل آئے نے عرض کی تھی کملی والیا علی تے زہرا دا نکاح عرشاں تے پڑھ دیتا ہے تسی فرشاں تے بھی پڑھ دے ہو میرے آقا نے فرمایا جا علی میں محمد نے اپنی بیٹی فاطمہ دا رشتہ تینوں دیتا رشتہ دیتا کدا سیدۃ النساء العالمین کائنات دی سب تو افضل خاتون دا تے رشتہ دے کے میرے نبی فرمایا علی ولیمہ بھی کرنا ہے تے حق مہر بھی دینا ہے تے تیرے کول کوئی پیسے ہیں نہیں سمجھے سرگودے والے ہو اساں بیٹی یا بہن دا رشتہ کرنا ہوئے نا تے اسی پہلے پوچھنے تواڈے کول کوٹھیاں کنیاں تے کاراں کنیاں پر میرے نبی نے فاطمہ دا رشتہ پہلے دیتا تے علی نو بعد وچ پوچھے علی کوئی پیسہ ہے میرے نبی دسیا جدو بیٹیاں تے بہناں تے رشتے کرو ادو کوٹھیاں تے کاراں نہ ویکھیا کرو محمد دا رنگ کنا کو چڑھیا ہے وہ جڑا اللہ تے رسول دا وفادار نہیں ہو تیری بیٹی دا وفادار کیویں ہو سکدا ہے مولا علی نبی اگو عرض کیتی یا رسول اللہ تو انہوں پتہ میری کل کائنات میرے کل 3 چیزاں نے ایک میرے کل گھوڑا ہے ایک میرے کل تلوار ہے تے ایک میرے کل زیرہ ہے نبی کریم نے فرمایا گھوڑا تے تلوار مجاہد نشانی ہے تیرے ورگا مجاہد کوئی نہیں تے زیرہ تو کی کرنی ہے زیرہ بیچ دے تو رب دا شیر ہے ہن زیرہ کنو کہندے نے سینے تے لوہا کانڈ تے لوہا سر تے لوہے دا خو تے ٹوپی انہوں زیرہ کیا جاندہ سی پر میں تاریخ دی کتابہ پڑھیا کہ مولا علی دی زیرہ سینے تے لوہا لگیا سی تے کانڈ تے کپڑا لگیا سی کسی آکھے علی تیری زیرہ نامکمل ہے فرمایا کیوں آکھے تیری زیرہ وچ کانڈ دی جگہ لوہے دی جگہ کپڑا لگیا ہے تے مولا علی نے فرمایا میں نو کانڈ تے لوہے دی کدے لوڑ پئی نہیں آکھے کیوں آکھے کدے کانڈ کی تھی نہیں اے تسی سبحان اللہ گھر جا کے بولے ہو یار آکھے میں کدے کانڈ کی تھی نہیں انہوں زیرہ دی لوڑ کوئی نہیں پر جے کسے نو دسو نا تے میں جملہ کہہ دے وہاں یقین کرو لوڑ انہوں تلوار دی بھی کوئی نہیں ایک دن مولا علی تے سیدہ کٹھے بیٹھے تھے حضرت بلال حبشی دی آواز آئی حضرات ایک ضروری اعلان سنو نبی پاک فرما رہے نے جہاد تے جانا جلدی آؤ مولا علی نے جتی مبارک پہنی تھے او دروازے ول ٹر پہ سیدہ آواز دے کے فرما دیا حضور کتھے چلے ہو مولا علی فرما دے نے زہرا تیرے بابا دا اعلان دی آواز آئی ہے کہ مجاہدو جلدی آؤ جہاد تے جانا ہے تے سیدہ فرما دیا حضور تلوار تے لے جاؤ فرمایا کتھے ڈھونڈ دا پھرنگا آپ اوتھے کسے کافر کو کھو کے اوتھے ورتا مانگے
جے لوڑ انہوں زیرہ دی نہیں تے لوڑ انہوں تلوار دی بھی کوئی نہیں، وہ رب دا شیر ہے نا۔ مولا علی نے میرے نبی نے فرمایا جا زیرہ بیچ کے آ۔ مولا علی زیرہ بیچن مدینہ دی منڈی چ گئے نا تے حضرت عثمان غنی نال ملاقات ہو گئی۔ آپ نے فرمایا علی کدھر؟ آکھیا ایک نبی دی بیٹی تیرے گھر ہے تے ایک بیٹی نو دا رشتہ حضور نے مینوں دے دیتا ہے تے اج میرا نکاح ہے تے میں زیرہ بیچن آیا ہاں۔ حضرت عثمان غنی فرمان لگے پھر مینوں ہی بیچ دیو۔ 480 درہم چ سودا ہو گیا۔ مولا علی نے 480 درہم عثمان غنی کو لے تے زیرہ دیتی۔ اجے دو ہی قدم اٹھائے تو عثمان غنی آواز دے کے فرماتے نے علی، مڑ کے فرمایا جی۔ آکھیا یار اپنی زیرہ بھی لے جا۔ مولا علی فرماتے نے جدو خرید لی تے واپس کیوں کر دیو؟ تے عثمان غنی فرمان لگے تو میرا یار نہیں، تیری جنج تے جانا ہے تے اوتھے بھی تے نیوندرا دینا ہے، بھائی تو اپنی زیرہ ہی لے جا۔ تھوڑا جا ہولا بولو، باہر آواز نہیں جانی چاہیے۔ ہاتھ نہ چکے ہو مات کے درے کو شہید نہ ہو جائے۔ آکھیا زیرہ ہی لے جا۔ اور یار کدے غور کیتا جے سرگودے والے ہو، عشق دا قانون ہے کہ یار دا یار بھی یار ہوندہ ہے۔ علی تے زہرہ دا رشتہ ہویا تے رشتے دا مشورہ ابو بکر تے عمر دیتا تے شادی علی دی تے پیسے عثمان غنی دے لگے۔ اینو کہندے نہیں حق چار یار، اینو کہندے نہیں حق چار یار کہ رشتے دا مشورہ ابو بکر تے عمر دے رہے تے شادی تے پیسے عثمان غنی لگا رہے۔ آنے حق جار یار، یارو ہوندہ جڑا یار دا بھی یار ہوئے۔ او میری ملت نوجوانوں اسی اوما جڑے علی دے بھی یاراں تے علی دے یاراں دے بھی یاراں۔ نوجوانوں مولا علی دی برات مدینے دی گلی چ جا رہی، مولا علی دولہ بن گئے، سیدہ دلہن بن گئیاں۔ ابو بکر براتی ہے، عمر براتی ہے، عثمان براتی ہے، بلال براتی ہے، طلحہ براتی ہے، زبیر براتی ہے۔ برات پگڑے باندھی نہیں جا رہی، نبی تے درود پڑھ دی جا رہی۔ برات میرے جہال چ نہیں گئی، مسجد نبی دے اندر گئی۔ نکاح پڑھانا والا کسے مسجد دا امام نہیں، نبیان دا امام ہے۔ میری ملت دے نوجوانوں جدوں دولہ انج دائیو بے، دلہن انج دیو بے، براتی انج دیون، نکاح خان انج دائیو بے، اولادا حسن حسین جم دیون۔ میرے آقا علیہ السلام نے نکاح پڑھیا، نکاح پڑھ دیتا گیا پر رخصتی نہیں ہوئی۔ 6 مہینے گزر گئے نکاح نو، نکاح نو 6 مہینے گزرے تے مولا علی تے آپ دے چھوٹے بھائی حضرت عقیل ایک دن مدینہ دی گلی چ جا رہے، مدینہ دی گلی چ جا رہے تے حضرت عقیل نو حضرت ام ایمن ملیاں۔ او ام ایمن حبشہ عورت جدا نام برکت بی بی، جنہیں میرے نبی نو بچپن تو پالیا۔ او کالے رنگ دی حبشہ عورت آؤندی، کملی والے اٹھ کے کھلو جاندے تے میرے نبی نے فرمانا امی بعد امی، او ویکھو میری ماں دے بعد میری ماں آئی جے۔ ایک دن ایک صحابی نے دوسرے صحابی نو گرما گرمی چاکھیا چپ کر کالی ماں دیا پترا، تیری ماں دا رنگ کالا ہے۔ میرے نبی تڑپ کے فرمایا خبردار کو کسی دی ماں نو کالا نہ آکھے۔ فرمایا نہیں تے میں محمد نو ویکھ لو، میں آمنہ گوری ماں دا بھی پتر ہاں تے ام ایمن کالی ماں دا بھی پتر ہاں۔ او ام ایمن ملی حضرت عقیل کہنے لگے اماں جی ساڑی جرت نہیں حضور نو کہیے تو تسی سفارش کرو کہ ساڑی بھابی فاطمہ ساڑے گھر بھیج دیو۔ ام ایمن آکے نبی پاک کول بیٹھیاں تے آکے کہہ لگے یا رسول اللہ جے اجازت ہوئے تو فاطمہ دے گھر نہ بھیج دئیے۔ میرے نبی سمجھ گئے، فرمایا امہات المومنین کو فاطمہ نو تیار کرو۔ سورے مدینہ دی عورتاں کٹھیاں ہو گئیاں، سیدہ دوبارہ دلہن بن گئیاں۔ اما عائشہ فرما دیا میں ساری زندگی مدینہ گزاری، ایڈی سونی شادی نہیں دیکھی جڑی سونی محمد نے فاطمہ دی کیتی سی۔ مولا علی دوبارہ دولہ بن کے آگئے، سیدہ دوبارہ دلہن بن گیا۔ آج رخصتی ہے نبی دی بیٹی دی، کملی والے نے پیغام ملیا یا رسول اللہ بیٹی تیار ہو گئی ہے آجو۔ میرے آقا حجرے چاہے نا تو میرے کریم نے انج کر کے بیکھا تے ساریاں مدینے دی عورتاں بیٹیاں پر سیدہ دلہن بن کے نکرے بے کے رو رہی ہیں۔ کملی والے حجرے چاہے تے بیٹی اٹھ کے بابا دے سینے لگ گئی۔ نبی کریم مدھا چوم کے فرمایا فاطمہ کیوں رونی ہے کہ تیرا ویر کوئی نہیں؟ عرض کی تھی نہیں بابا میں ویرہ واسطے تے نہیں روئی دی۔ فرمایا رونی ہے تیرا جہیز تھوڑا ہے۔ سینے لگ کے کہنے لگی ہے میں تے بطولہ میں دنیا دا مال کی کرنا ہے۔ فرمایا زہرہ کیوں رو رہی ہے؟
अर्ज की थी बाबा मैनू अम्मी दी याद पई आउंदी अज मैनू मां खदीजा दियां यादां आईयां ने जदों बेटियां विद्या जांदियां मावां बड़े चावां नाल विद्या करदियां ने अज मेरी मां खदीजा दिंदा आंदी बड़े चावां दे नाल विद्या करदी मेरे आका भी रोन लगे पे मियां साहब फरमाते ने मावा बोले ए मावा देख ले सै फरियाद ले जांदे पर मोया मावा वाले रो रो आपे चुपे कर जांदे ए बाप मरे सिर नंगा होवे वीर मरन कंड खाली ए मावा बाजे मावा बाजे मोहम्मद कौन करे रखवाली ए धियां लई परदेस पे पाबल पुत्रा लई जागीरा ए चुप रहना कुछ ना कहना ए धियां दियां तकदीरां ए चुप रहना मामा कुछ ना कहना ए धियां दियां तकदीरां ए जिस वेले तशरीफ आलम वाली धियां भी इज्जत मिलियां ते भर के कासे खाली कौन है दिवाली ने बेटी नू सीने दे नाल लगाया फरमाया बेटी रो ना अज मैं तेनों मावा वाला प्यार भी देवांगा अज मैं तेनों प्योवा वाला प्यार ही देवांगा नबी करीम बेटी नू सीने लगा के मौला अली दे घर छोड़ के आ गए इशा की नमाज पढ़ के मेरे आका दोबारा बेटी नू मिलन गए दुल्हा ते दुल्हन नू बिठा ले आओ पानी दा प्याला दम करके तुना दे सीने ते छिट्टे मारे नबी करीम ने फरमाया बाकी पानी पी लो तुआ ने पानी पीता नबी करीम ने हाथ चुके अर्ज की जिमें दिया सोनी की जोड़ी है अगों भी सोनी की जोड़ी है कर दे मिलत दे नौजवानों मौला अली दा बेड़ा बस पिया आओ अगली गल सुनो शादी नु 3 दिन गुजरे मौला अली बारू घर आए थे वेख्या सैयदा ज़हरा पाक दे चेहरे ते कमजोरी चेहरा जर्द मौला अली करीब आके फरमा लगे फातिमा क्यों परेशान हो अर्ज की नहीं मौला अली मैं नहीं परेशान फरमाया नहीं तुहाडा चेहरे ते कमजोरी ते जर्दी है तुहानू मैं हुक्म देना दसो की मसला है क्यों परेशान हो अर्ज कर दिया जे हुक्म ना कर दे कदे ना दस दी मौला अली ने फरमाया दसो कह लगी आज 3 दिन गुजरे घर आई ते 3 दिन गुजरे मैं खादा कुछ नहीं मौला अली फरमा लगे फातिमा तुसी मैनू दस दियां कि घर च खावन लई कुछ नहीं मैं कोई इंतजाम करदा इत्थे हुण उवैस साहब सैयदा कायनात ने 2 जुमले बोले पहला जुमला फरमा दिया अली मैं किवें मंगदी मैं वंडन वाले बाप दी बेटी हूं मैनू नहीं पता किवें मंगी ते मैं सारी जिंदगी वंडदी रही तो दूसरा जुमला बोल के फरमा लगी है मौला अली जदों दुल्हन बन के घरों टुरी सन सीने ला के बाबा जदों मदीने दी कड़ी जा रहे सन ते रस्ते च हुजूर ने फरमाया सी फातिमा मेरे अली नू तंग ना करी मेरे अली नू तंग ना करी आस जो तरबियत जड़ी कमली वाले बेटी दी कीती सी
مولا علی المرتضی شیر خدا حیدر کرار رضی اللہ تعالیٰ عنہ دا گھر مدینے تو تھوڑا باہر سی. ایک دن سیدہ ملن آئیاں تے آکے زاروں کی تار سینے لگ کے روئی جا رہی ہیں. میرے کریم نے فرمایا بیٹی کیوں رو رہی ہو؟ عرض کر دیا بابا میں تو ہاڑے پاس کجے ایک پل نہیں سی گزاریا. میں نے ایڈی دور بھیج دیتا جے میں تو ہاڑے بغیر انہیں دن کی میں رہا میرے کل نہیں رہا جاندہ. حضور نے فرمایا بیٹی میرے کل بھی نہیں رہا جاندہ پر کی کریے ہن بیٹیاں اپنے گھر ہی سونیاں لگ دیا. عرض کیتی یا رسول اللہ انج نہ کریے آ جڑے تواڈے گوانڈی صحابی انصاری نے انہاں نوں کہو اس گھر چلے جاواں تے میں تواڈے گوانڈ آ جاواں. نبی کریم نے فرمایا بیٹی چاندہ تے میں بھی یہی یہاں پر وہ بھی اولاد والے انہوں بے گھر کیویں کر دیواں. سیدہ تے چلیاں گیاں پر شام نو صحابی نو پتہ لگا تے وہ آگے. عرض کیتی یا رسول اللہ میں سنیا ہے سیدہ پاک اس گھر وچ رہنا چاہتی ہے. میرے کریم نے فرمایا جی. عرض کیتی یا رسول اللہ پھر انج کرو بیٹی نو پیغام بھیجو کہ ہونا ہی آ جانا. نبی کریم نے فرمایا تو کتھے جاویں گا؟ ہاتھ جوڑ کے کہنا کہ کملی والے تو تیری دھی راضی روے میں کدھرے ککھاں دی کلی پا کے گزارا کر لواں گا. میں کدھرے بھی گزارا کر لواں گا. ہن سیدہ زہرا پاک مولا علی نو لے کے نا تے نبی پاک دے گوانڈ آ گئیاں. اما عائشہ صدیقہ تے سیدہ زہرا پاک دے حجرے چ اکو ہی دیوار سی. نوجوانوں میرے نبی تو دیوار بھی برداشت نہ ہوئی تے حضور نے اس دیوار چ کھڑکی کھول لئی. سارا دن بیٹی نو ٹردا پھردا ویکھدیا رہنا. ہن میرا دل کردا میں تانوں سائیں سردار دے دربار تے لے چلاں. جے چلنا تے پھر بولو سبحان اللہ. مینوں پچھلے سال والا منظر بکھاؤ تے اونچا بولو سبحان اللہ. سائیں سردار کہندا دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ اے دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ مولا علی دے گھر دا شہزار فاطمہ اور بیٹے شہید باپ نبی پھر آپ طیبہ اے بیٹے شہید باپ نبی پھر آپ طیبہ او جنت کی حکمران دے سالار فاطمہ اور زہرا جدوں بھی آیا کھڑے ہو گئے حضور انہوں کمان تظیم یا کہ پیار فاطمہ اور سردار جو بھی منگے نہیں ترے فاطمہ تو منگے. ایک باری ہاتھ بلند کر کے سارے اس درد منگتے بن جاؤ. دل کے سارے میرے نال پڑھیے اے سردار جو بھی منگے نہیں ترے فاطمہ تم منگے. اے سردار جو بھی منگے نہیں ترے فاطمہ تم منگے. کہ مختار کل دی بیٹی ہے مختار فاطمہ اے مختار فاطمہ او مختار کل دی بیٹی ہے مختار فاطمہ اے او نبی دی بیٹی زہرا ہے. میرے
میرے سیال کوٹ دا کلندر لاہور دا درویش مصور پاکستان حضرت علامہ اقبال نے فرمایا اے نبی دی بیٹی زہرا جنیاں تیریاں شانہ نے یہ شریعت منع نہ کر دی لوگی کعبے دا طواف کر دینے میں تیری قبر دا طواف کریا کرنا اقبال نے فرمایا سیدہ میرا دل کردہ میں تیری تربت انور دا طواف کرا پر کی کرا شریعت اجازت نہیں دیں دی ورنہ ہزاروں سجدے تڑپ رہے ہیں میری جبین نیاز میں آؤ نوجوانوں جدو توڑے تے میرے نبی نے دنیا تو پردہ کیتا نا تے صحابہ دے دل دی دنیا اجڑ گئی جڑے صحابہ کھڑے سن وہ بیٹھ نہ سکے تے جڑے بیٹھے سن وہ کھڑے نہ ہو سکے انج روئے کے لگدا سی کہ جمیں مدینے دیاں مکانہ دیاں چھتا اڑ جاون گئی نبی کریم علیہ السلام دے بچھوڑے دے اندر صحابہ دی حالت ہو گئی کہ حضرت صدیق اکبر سارا دن مدینے دے باہر کھڑے رہندے نے شام ویلے گھر آ کے روندے نے تے گھر والے پوچھدے دن کتھے گزاریا تے رو کے فرماندے نے مدینے دے باہر جا کے رستے ویکھدا رہیا اور کسے راہ چ میرا ماہی واپس آ جاوے حضرت بلال حبشی دی حالت ہو گئی کہ نکے نکے بچوں نو سینے لگا کے فرماندے نے بچے ہو کدھرے میرا ماہی ویکھیا جے بچے حضور دا نام سن کے روندے نے تے بلال فرماندے نے جی کسے کملی والے نظری آئے تے منوں ضرور وکھایا جے نوجوانوں نبی پاک دیکھ صحابی حضرت عبداللہ بن زید رضی اللہ تعالیٰ نو اپنے کھیتانوں پانی دے رہے سن جوان پتر نے جا کے آکھیا ابو جی نبی پاک دنیا تو پردہ کر گئے جے صحابی نے مڑ کے پتر وال بھی نہیں ویکھیا آسمان وال ویکھ کے کہنے لگے جے تیرا محبوب بھی ٹر گیا تے ان اکھیاں دا میں کی کرنا ہے اکھیاں دا نور واپس لے لے تیرے ماہی دے بعد کسے ہور نو نہ ویکھاں کہ تیرے اکھیاں دا وضو ہی نہ ٹوٹ جاوے اکھاں نبی نہ ہو گئیاں دیدے دل بر ویکھن کارن بن دل بر کیوں رکھاں جنہ اکھاں نہ دل بر دسے پٹھ پون او اکھاں نبی پاک دی اونٹنی میرے نبی دے وصال تو 3 دن بعد انہیں بھی دیوارانوں ٹکرہ مار مار کے جان قربان کر دیتی حضور دا گدہ یفور انہیں دیوارانوں ٹکرہ مار مار کے جان قربان کر دیتی حضور دی اونٹنی گدہ بانے ایک کنویں چھلانگ مار کے جان قربان کر دیتی سرگودے والے سچی دسیو یہ حضور دے ہجر وچ جانوراں تے غلاماں دا آ حال ہویا نبی دی بیٹی دا کی حال ہویا ہوئے گا سیدہ زہرہ پاک نبی پاک تو بعد 6 مہینے زندہ رہیاں اور آپ دنیا تو بڑیری ہو کے نہیں گئیاں آپ نے جب دنیا تو پردہ کیتا اس ویلے آپ دی عمر مبارک تقریباً 24.5 سال یا 25 سال سی اہن جوانی تے دنیا تو جان دی اور کوئی وجہ نہیں ایک کوئی وجہ ہے کہ کملی والدہ بھی چھوڑا برداشت نہیں ہویا مدینے دی عورتہ آ کے کہن دیا سیدہ یا صبح رویا کرو یا رات رویا کرو تو ہاڑے رومنہ ساڑے کلیجے پھٹ جانے نے کدے تے آرام کریا کرو تے رو کے فرما دیا آرام کتھو لے کے آما جنہاں نو ویکھ کے آرام ملدا سی وہ محبوب ہی ٹر گئے نے وہ ماہی ٹر گئے نے عارف کڑی رحمت اللہ علیہ فرما دے ٹر گئے نے اے دلدار دلا دے پتنوں چکے مہارا اجڑی بستی نظری آوے ایک کھنڈ دیتی جدی آراؤ دن رمضان شریف دا دیاڑا آیا مولا دی فرماد نے میں گھر آیا اج سیدہ زہرا پاک اپنے بیڑے دی صفائی پہیاں آپ کر دیاں بچانوں غسل بھی آپ کرا رہی کھانا بنا کے بچانوں آپ کھلا رہی مولا دی فرمان لگے زہرا اج میں بڑا رضیاں تو آڈی طبیعت سنبھل گئی ہے مولا علی دا دامن پکڑ کے کمرے چلے گئیاں فرمان لگیاں مولا علی ذرا پتران نانے دے روزے تے بھیجے آجیں
میں دو ضروری گلاں کرنیاں نے مولا علی فرمان لگے پترو جلدی جاؤ جا کے نانے دے روتے تے ماں لی دعا کر کے آؤ امام حسن حسین روندیاں چلے گئی سیدہ دی طبیعت نسادے ہو گئی مولا علی دی گودی جو سر رکھے آؤ ہاتھ جوڑ کے فرما دیا نے مولا علی آج یہ رات ویلے میری روندے آیا کھل لگے گئی میرے بابا میرے خواب دے اندر آئے میں بابا نے جب مارے آؤ عرض کی تھی بابا دیا نالج نہیں کری داؤ بابا دن بھی رونے رات بھی رونے امی بھی ٹر گئیاں تسی بھی نظری نہیں آتے میرا ویر بھی کوئی نہیں بابا یا ذرا کھلیا جاؤ یا بیٹھے نال لے جاؤ میرے آقا نے سینے نہ لایا فرمایا بیٹی رونا جے دل تیرا نہیں لگدا دل میرا بھی نہیں لگدا بیٹی تیاری کر لیں سارے نبیوں نے لے کے تیری روزہ استقبال کرنے آیا سیدہ رو کے فرمان لگیا مولا علی آج میری آخری رات ہے میں اپنے بابا نہ ٹر چلی مولا علی رو کے فرمان لگے داراؤ آج تل نبی دا بھی چھوڑا نہیں بھولیا اپنے جان کیا گلا نہ کر نکے نکے بچے نے فرما دیا کی کراؤں بابا بغیر دل نہیں لگ جاؤ عرض کر دیا بیلا تھوڑا رہ گیا میرے بعد میری 4 وصیتاں پوریاں کر دے آج نوجوانوں پہلی وصیت لایا آؤ نبی زادی نے ہاتھ جوڑ لیں فرمان لگیا مولا علی زندگی کٹھیاں گزاری ہیں تمہارے بچیاں دی ماں کدے خدمت کو تہی ہوئی ہوئے اپنی ذرانوں معاف کرے آجیں کدے آباد دیتی ہوئے میں سنی نہ ہوئے اپنی ذرانوں معاف کرے آج فرمان لگیاں بیوی سمجھ کے معافی نہ دے آجیں بچیاں دی ماں سمجھ کے معافی نہ دے آجیں میں نو محمد دی سمجھ کے معافی دے آجیں مولا علی فرمان لگے داراؤ اجدیاں گلہ نہ کرم میں بڑا ردیاں نبی دی بیٹی نے دوبارہ ہاتھ جوڑ لے فرمان لگیا مولا علی میرا جنازہ رات نو لے کے جایا جے میں نو کدے کسے نہیں بکھیا